رازل دا اللہ پا براک صورت لی جانا لگی خطی دا میراج بنر دبان نبی سلطانی خطی دا میراج بنر دبان نبی سلطانی او پرخ دلا مکالت دا پنو سر رازا نبی یا رمضان دا مساعد کوہی تربا الدازا نبی او مزاد دا مساعد کوہی تربا الدازا نبی غخد میں دیدار دا مکی ام القرآن لگی خطی دا میراج بنر دبان نبی سلطانی خطی دا میراج بنر دبان نبی سلطانی رازل دا اللہ پا براک صورت لی جانا لگی رازل دا اللہ پا براک صورت لی جانا لگی خطی دا میراج بنر دبان نبی سلطانی خطی دا میراج بنر دبان نبی سلطانی او تاچ قدم کے کھپ درشل دلا مکان یرا تاچ قدم کے کھپ درشل دلا مکانو اکڑو درادا واسپتا غنی سبحانا نشد دی پردا بہر ولی مہمانگی نشد دی پردا بہر ولی مہمانگی خطی دا میراج بنر دبان نبی سلطانی خطی دا میراج بنر دبان نبی سلطانی اے حبیب اشدا دا مخما خدا کی ظاہر اکڑا او اے حبیب اشدا دا مخما خدا کی ظاہر اکڑا لری وسوسیت دشمنانو د خاطر اکڑا گل میں د دنیا چمن تگس د دردوانگی خطی د میراج بنر دبان نبی سلطانی خطی د میراج بنر دبان نبی سلطانی رازل دا اللہ پا براک صورت لی جانا لگی رازل دا اللہ پا براک صورت لی جانا لگی خطی دا میراج بنر دبان نبی سلطانی خطی دا میراج بنر دبان نبی سلطانی شمع میں پتنگ تد دنیا پر ڈیوٹی کی خی او شمع میں پتنگ تد دنیا پر ڈیوٹی کی خیگی گل میں پاچمل کے عاشقانو تبریگی خیگی گل میں پاچمل کے عاشقانو تبریگی خیگی تو یا سبحہ دا عاشق دگ امتحانگی تو یا سبحہ دا عاشق دگ امتحانگی خطی دا میراج بنر دبان نبی سلطانی خطی دا میراج بنر دبان نبی سلطانی رازل دا اللہ پا براک صورت لی جانا لئی رازل دا اللہ پا براک صورت لی جانا لئی خطی دا میراج بنر دبان نبی سلطانی خطی دا میراج بنر دبان نبی سلطانی غلدی دا نقطوئی کدہما پپرو والدی اغلدی دا نقطو کدہما پپرو والدی زرزلاک دی دگرتقا پپرو والدی زرزلاک دی دگرتقا پپرو والدی یا عبداللہ پورتا پدی پل کے دہر چانگی یا عبداللہ پورتا پدی پل کے دہر چانگی خطی دا میراج بنر دبان نبی سلطانی